خالق کائنات جل والا نے ارشاد فرمایا وَاضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ اِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ اِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ اللہ سونا فرماندا ہے حبیبا اپنی قوم نو او گل سنا وسطی والیاں دی شہر والیاں دی جنہاں ولے اساں رسول بھیجے جڑے انہاں کول آئے انہاں تکذیب کیتی تے نبیاں رسولاں دی گل نہ منی رب فرماندا ہے فعززنا بثالث اساں انہاں نو مضبوطی بخشی ایک تیجا بندہ بھیج کے فقالوا انا الیکم مرسلون انہاں مجمع ذرا ذوق نال کہہ دے سبحان اللہ سونے رب فرماؤندا ہے جدوں نبیاں نے آکھیا اساں اللہ دے بندیاں فرمایا اساں تواڈے ول رب دی طرفوں آئے ہیں او کہن لگے بدبخت قالوا ما انتم الا بشر مثلنا وما انزل الرحمن من شيء ان انتم الا تكذبون کہن لگے اگوں کافر کہن لگے آکھن لگے او تساں دے ساڈے ورگے ہی بشر جے جویں دے اساں آدمی ہیں ایویں دے تساں جے اساں تہاڈی گل نہیں مندے ہمیشہ سارے کافراں نو ایہو ہی دھوکا لگدا رہیا ای او جدوں وی اللہ دے نبیاں دے منکر بنے نے اسے گل پچھوں بنے نے انہاں جدوں ویکھیا اے انہاں دیاں وی دو اکھاں اے وی بندے اے وی آدمی اساں وی آدمی تے پھر کیویں رب دے رسول ہو سکدے نے کافر آکھدے سن جے تساں رسول ہو تے پھر جناب فرشتے ہونا چاہیدا سی تانوں تساں دے بندے جے آدمی جے ساڈے وانگو تساں رسول نہیں ہو سکدے حالانکہ بے وقوفاں نوں اینی خبر نہیں رب وحدہ لا شریک مولا سونا انساناں وچ انسانی رسول بنا کے بھیجدا وے کیونکہ جویں اگے انسان نے ایویں رسول بھی انسان آون تاکہ انسان انسان دے کول فیض لے لیون توجہ فرما ذرا ذوق نال سبحان اللہ او پاک رب دے بندیاں نو جدوں کافراں نے آکھیا اساں تانوں نہیں مندے تسی جناب اللہ دے رسول نہیں ہو سکدے تساں تے ساڈے ورگے ہی جے اللہ سونے نے فرمایا تواڈے کول جدوں وی رسول آوندے نے آیاتاں لے کے تساں ایویں چٹلا چھڈ دے جے ہن او رب دے بندے کہن لگے اساں رب دے بھیجے ہی آئے ہاں سوما علینا الا البلاغ المبین کہن لگے ساڈا تے کم صرف تواڈے تک پیغام رب دا پہنچانا ہی ہے اساں تواڈے نال لڑن واسطے نہیں آئے اساں صرف رب دا پیغام تانوں دیون آئے ہاں ساڈا کم اے نہیں سی اللہ دا پیغام تانوں سنا دئیے توجہ فرما ہن کافر اگوں کہن لگے جدوں منکر بن گئے نے کہن لگے قالو انا تطیرنا بکم لئن لم تنتہوا لنرجمنکم ولا
يمسنكم منا عذاب علیم. ذرا مزے نال سبحان اللہ. او کہن لگے کافر آندے نے اوے تسی تے سانو منحوس لگدے جے کدرے تہاڈی وجہ نال ساڈے تے عذاب نہ آ جاوے نکل جاؤ ساڈے شہر وچوں نہیں تے تانوں اساں پتھر مار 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 دیاں گے یا تانوں بڑے وڈے عذاب وچ مبتلا کر دیاں گے پھسا دیاں گے. ہاں جی کافر کہن لگے اللہ دے پیاریاں نو سانو لگدا ہے تساں منحوس جے نعوذ باللہ نحوست والے جے تواڈے پیراں دے اندر فساد تے شر کدرے سانو فساد وچ نہ پا دیا جے نکل جاؤ نہیں تے تانوں مار دیاں گے سانو نحوست وچ عذاب وچ نہ پا دیا جے. ہن ویکھ دے صحیح کافر پے آکھدے نے رب دے بندیاں نو آکھے تواڈے پیر تے شر تے فساد کدرے ساڈے شہر تے عذاب نہ آ جاوے تساں فساد پاؤن واسطے آئے جے نکل جاؤ. پر انہاں لانتیاں نو پتہ نہیں سی وہ بدبختو جتھے رب دے پیاریاں دا پیر آوندا ہے او دھرتی وی رحمت والی بن جاندی ہے. قالوا انا تطیرنا بکم کہن لگے ہوئے سانو تے نحوست لگدی ہے تواڈے وچ نکل جاؤ ورنہ تانوں ماراں گے عذاب دیاں گے. اور خدا دے بندے توجہ فرما اے کافراں دا ہمیشہ دا اے کم لگاوندی ریت لگی اوندی اے او جدوں وی مومناں نو اپنے راہ تو ہٹاونا چاہندے نے انہاں نو دھمکی دیندے نے عذاب دی تے جانوں مارن دی تانوں مار دیاں گے خبردار ہٹ جاؤ پھر جاؤ اپنے دین ایمان تو پھر جاؤ ورنہ تانوں مار دیاں گے. ایک کافراں نے ہمیشہ ایک کوئی ریت پھڑی ہوندی ہے قالوا طائرکم معکم ان ذکرتم بل انتم قوم مسرفون. ذرا ذوق نال کہہ دے سبحان اللہ. صدقے جاواں رب وحدہ لا شریک مولا سونے نے قرآن حکیم دے اندر انہاں دی وضاحت فرمائی. ہن اگوں ایمان والے کہن لگے رب دے پیارے بندے کہن لگے اوے نحوست دے تہاڈی اے تساں سانو نحوست والا پہ سمجھ دے جے اساں دے صرف تانوں نصیحت کرنا ہے تانوں خیر دا راہ وکھاؤنا ہے. دے بندے توجہ فرما. ہن جدوں انہاں نے جناب کافراں نے اگوں دھمکیاں دتیاں ڈرایا تانوں مار دیاں گے تانوں عذاب دیاں گے تانوں پتھر مار مار کے مار دیاں گے پر رب دے بندے کدوں ہن جدوں انہاں نے جناب کافراں نے اگوں دھمکیاں دتیاں ڈرایا تانوں مار دیاں گے تانوں عذاب دیاں گے تانوں پتھر مار مار کے مار دیاں گے پر رب دے بندے کدوں موتاں تو ڈردے نے جنہ رب نال پیار پایا ہوئے کدی جان دیاں دھمکیاں تو ڈردے. قبلہ مولا دی بارگاہ وچ نہ شکلاں چلدیاں نہیں نہ قد کاٹ چلدے نہیں. مت سمجھے رب سونا او دے نال پیار کرے گا جدا قد وڈا ہوئے جدا رنگ گورا ہوئے. جے رنگ گوریاں نال رب پیار کردا پھر بلال حبشی نال کیوں پایا ہے. خدا دے بندیا رب دی بارگاہ وچ نہ رنگ چلدی نہ قد کاٹ چلدی نہ برادری چلدی نہ دولت پیسہ چلدی نہ شہری پینڈو چلدے نہیں رب دی بارگاہ وچ دل چلدی. جے ترخان دا دل صاف ہے رب سونے او دے تے نگاہ رکھ لئیے.
جے موچی دا دل صاف ہے رب او دے نال لا لئی. توجہ فرما ذرا ذوق نال سبحان اللہ. خدا دے بندے صدقے جاواں پہاڑ پتھراں دے پے ہوندے نہیں پر ہیرے موتی تھوڑے ہوندے نے. ہیرے موتی تھوڑے ہی ہوندے نے. ہاں جی صدقے جاواں ایک مرد خدا دا پورے شہر وچوں اٹھیا وے. ایک مرد پوری قوم اگے آ کے کھلو جاندا ہے آندا یا قوم اتبعوا المرسلین. سبحان اللہ. ایک مرد آ جائے جنوں رب مرد فرما جائے جنوں رب مرد فرما جائے. خدا دی قسم کر کے آنا ہاں جی جڑا دوڑ کے دین واسطے آ جائے پوری قوم دے نال آ کے ٹکر پیا لیندا کی آکھدا ہے او میری قوم انہاں رسولاں دے پیچھے چلو. اے رب دے بھیجے آئے جے انہاں دی تابع داری کرو. میری قوم دا لفظ بولیا ہے تاکہ اے سمجھن انہاں نو ترس آوے. اے سمجھن ساڈے نال دئی بھرا سانو نصیحت پیا کردا ہے آندا ہے او میری قوم انہاں رب دے بھیجیاں دے پیچھے چل پوو. انہاں دی تابع داری فرماو. اے مرد خدا دا آن کے اپنی قوم نو پیا آکھدا ہے اے میری قوم اللہ دے بھیجیاں دے پیچھے چل پو. رب دے بھیجے آئے کھڑے جے انہاں دے پیچھے چل پو. انہاں دی تابع داری کرو. ذرا توجہ نال گل سمجھی خدا دے بندیاں. ایک مرد خدا دا اپنی قوم نو پیا آکھدا ہے پوری قوم نو آندا ہے نی قوم او میرے بھراو اے دے پیچھے چل پو چنگے رہو گے. اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون. اگے آکھدا ہے وما لا اعبد الذی فطرنی وإلیہ ترجعون. قوم آخدی ہے تو کدی عبادت کرنا ہے آندا ہے میں اس رب دی عبادت کرنا وا جس رب نے مینوں پیدا فرمایا ہے. قوم اپنی نو جواب پیا دیندا ہے آندا ہے میں اس دی عبادت کرنا وا جڑا مینوں پیدا فرماون والا وے. وَإِلَيْهِ تُرْجَعُونَ. تے اساں تساں ساریاں اودے والی لوٹنے سب اودے ولے جانا ہے. اس واسطے او دی عبادت کرنے آئے نال دلیل دتی سو. اس واسطے او دی عبادت کرنے آئے پیدا بھی اونے ہی کیتا وے جانا بھی اونے ہی ولے وے. نہ بتاں سانو بنا جائے نہ بتاں ول اساں جانا ہے. مرنا ہے تے کدھر جانا ہے. اچھا یہ ہوں گل کردا ہے پیا آندا ہے یارو میں اودی عبادت کراں گا جن نے سانو پیدا کیتا ہے تے اون دے ولے ہی جانا ہے. اتخذ من دونہ الہا اونوں چھڈ کے تے میں ہور خدا بنا لواں اس مالک نو چھڈ کے. ان یردنی الرحمن بدر لا تغنی عنی شفاعتهم شیئا ولا ينقذون. آکھدا ہے بیلیو میں اس نو چھڈ کے کنوں خدا بناواں کنوں رب بناواں. انہاں نو بناواں جے رب مینوں پھڑن دا ارادہ کرے رب میرے نقصان دا ارادہ فرماوے
رب مینو کھچن دا ارادہ کرے تے اے مینو بچا سکدے نہیں، انہاں دی سفارش کچھ نہیں کرے گی، انہاں مینو بچا نہیں سکنا۔ باہر اٹھ کے تے آ گئی شہر وڈا تبلیغ کرنے والا، دین دسن والا، سانو پوتر پہ قوم پوتری ہوئی سی، آکڑ گئے۔ بد بختی جدوں سر تے سوار ہوئے، جدوں بندے تے لعنت پینی ہوئے، اس نے اللہ دے بندیاں دے خلاف ہوندی، پھر دین دی گل سن کے اگوں آکڑ دئی تے گل پیندی۔ سمجھ لے خدا دی قسم کر کے آنا، اس مردود نو مارن دی لوڑ نہیں، اونوں رب سونا مارن دے دوالے ہو گیا تاں اونوں دشمن بنا دتا سو اپنے دین دا۔ بھاویں ہوا وچ چڑدا وی، بھاویں جتنا مرضی جناب جی تینوں ترقی کردا دس پوی، جدوں ویکھ لویں رب دے دین دے مقابلے وچ آ گیا ہوئے، رب دے دین دے نال ٹکر کھا بیٹھا وے، سمجھ لے دی موت دی تباہی بربادی مقدر بن گئی۔ ہن آن کے نا مراد ساری قوم کٹھی ہو گئی، کہن لگے ہوئے ہے کون جڑا سانو آن کے دین دی تبلیغ کرے۔ ہن انہاں رسولاں نو ماریا، توجہ فرما، اور جناب جی جڑا او بندہ آیا ترخان دا پتر، اونوں آن کے کٹنا شروع کر دیتا ہے، پتھر مارنے شروع کر دیتے نے۔ پتھر ماردیاں اس مرد خدا نو انہاں نے زمین تے وچھا چھوڑیا ہوئے۔ رب دا بندہ صدقے جاواں جڑا سچا رب نو منن والا سی، او موت تو گھبرایا نہیں، آخری سہا نکلتے رہے نے۔ قوم نو اے ہوئی آکھدا رہیا ہوئے، او یارو کفر چھڈ دے، وہ ایک رب نو من لو، جدھر اے بلاون آئے کھڑے جے سچے نے، انہاں دے پیچھے ہی چل پو۔ قوم پھر نہیں سندی پئی، انہاں پتھر مار مار کے ماریا ہے۔ توجہ فرما، صدقے جاواں اس مرد خدا دے آندراں ہیٹھوں باہر نکل آئیاں نے، پھس گیا وے لتاں دے تھلے، پتھراں دے تھلے پھس گیا وے، جان نکل گئی ہے، پر جان کی نکلی سی ولی اللہ دے۔ اوے مردے نہیں کر دے پردہ پوشی، او ولی اللہ دے مردے نہیں تے کر دے پردہ پوشی، کی ہویا جے دنیا کولو یارا تر گئے نال خاموشی۔ ہن صدقے جاواں اس رب دے عاشق تو، اس مومن تو، ادھروں مر گیا ہے، جان نکل گئی ہے، پیراں دے تھلے لتاڑیا گیا وے، باہر نکلیاں پیاں وے، ویکھن وچ ذلیل تے خوار ہو گیا وے۔ ویکھن والا ہر بندہ یہ آکھدا سی، بڑی بھیڑی ہوئی سی، اینو آکھدے ساں بعد آ جاؤ، پر او جڑا مریا پیائی، جڑا لتاڑیا پیائی پیراں تھلے، پتھر کھا کھا کے جدیاں آندراں نکل گئیاں نے، وہ ہن کی پیا آکھدا ہے مرن تو بعد توجہ فرما، مرن تو بعد پہلو رب سونے دی طرفوں ندا آئی ہے، قیل ادخل الجنہ، حکم ہویا ہے فقیرہ جنت داخل ہو جا۔ ہوں وہ جنت وڑدا ہے، جنت جدوں وڑدا وے آکھدا کی ہے جنت وڑن تو بعد، ہاں جی اے مرن تو بعد پیا بول دئی، ویکھن والیاں دی نگاہ وچ مریا پیا وے، لتاڑیا پیا وے، ذلیل ہویا پیا وے، پر مرن تو بعد بولدا وے۔ اللہ دا قرآن فرماوندا کی آکھدا ہے، قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی
وجعلنی من المکرمین آندا ہے قال یا لیت قومی ہائے ہوئے افسوس کدرے میری قوم نو خبر ہو جاندی کدھر میرے پچھلیاں نو پتہ لگ جاندا جڑے مارن والے نے کدھر انہاں نو پتہ لگ جاندا مینوں رب بخش بھی چھوڑیا وے نالے عزت والیاں دے وچوں ہی بڑا چھوڑیا وے